بلا تمہید گفتگو سرکار سامعین دی محتشم اے درود پاک پڑھنا کس دی سنت ہے؟ بولو یار کی دی سنت ہے؟ اور نہیں پتہ لگا تے میں سمجھا دینا کہ خدا میرا نیندر تے سستی تو پاکے او وحدہ لا شریک او تے ازل تو پاکے نہ اکدا نہ تھکدا نہ ہندا بیمارے او اونگن تو پاک پروردگارے نہ کھاوے نہ پیوے نہ محتاج بکھدا نہ ڈیرا اس تے کول تنگی تے دکھدا او حی القیوم ہے اس نو موت کوئی نہیں کر سکدا کدی بھی اس نو فوت کوئی نہیں نہ پیپراں تے امتحاناں دی او تیاری کردا نہ شہراں دے وچ جا کے او خریداری کردا نہ ٹیپو کھنڈا دے او تقسیم کردا نہ بادشاہاں دی او تعظیم کردا نہ بچہ نہ بڈھا نہ نوجوان نہ او باڈی بلڈر تے نہ او پہلوان نہ کھیتی باڑی نہ ڈنگراں دا رولا جے او ہے جے او ہے جے او ہے تے ہے کل عالم دا مولا نہ کھیتی باڑی نہ ڈنگراں دا رولا جے او ہے کل عالم دا مولا نہ غور و فکر نہ او تحریر کردا نہ تبے پہنچے نہ او تقریر کردا نہ نماز روزہ صلاۃ پڑھدا نہ کسے دے ہجر وچ روندا نہ سکدا نہ کوئی استا بال بچہ نہ کوئی استا جی اے پھر مینوں دسو خدا کردا کی اے نہ کوئی استا بال بچہ نہ کوئی استا جی اے پھر مینوں دسو خدا پھر من دسو خدا نہ کوئی استا بال بچہ نہ کوئی استا جیے پھر من دسو خدا کردہ کیے مینو اوس دی سو اس نو کوئی بھی غم نہیں سوائے ایس دے اس دا کوئی بھی غم نہیں